مولا واسطے نبی دیاں زلفاں مولا واسطے نبی دیاں زلفاں ایک میری عرض منظور کر دے واسطہ نبی دے روح کا دل میرے عاشق نبی دا مرو مشہور کر دے عاشق نبی دا مرو مشہور کر دے بلغ اللہ کمال کشف تجار جمال حسنت جمیل خصال نصیبہ والا بولے گا نظر مار باج لگ دے ایسا کل مخبار کوئی دیکھی آئی نظر مار باج لگ دے ایسا کل مخبار کوئی دیکھی آئی خوش کردار کوئی دیکھی آئی خوش کردار کوئی دیکھی آئی ابو بکر عمر عثمان علی دیکھی آئی ایسا سخی دربار کوئی دیکھی آئی ایسا سخی دربار کوئی دیکھی آئی بلغ اللہ کمال کشف تجار جمال حسنت جمیل خصال نصیبہ والا بولے گا صلو میرے حبیب جیڑا تیرے نال محبت کرے گا پھر میں او دے نال محبت کراں گا تم تحبون اللہ فتبعون یحببکم اللہ جیڑا میرے حبیب نال محبت کرے گا میں رب العالمین اس بندے نال محبت کراں رب العالمین کا فرمان اور اللہ اس فرمان کے صدقے ایک نیت لے کے بیٹھے ہیں یا اللہ کہ تو راضی ہو جائے ایک تیرا یار راضی ہو جائے یا اللہ ایک تو راضی ہو جائے ایک تیرا یار راضی ہو جائے راتیاں دے جگراتا دے دن دیاں
اج کملی والے دی رات دی نسل میرا نبی نہ دن چ پیدا ہویا نہ رات چ پیدا ہویا اس واسطے میرے نبی پاک سجدے دے ٹائم تے ولادت کا ثابت ہوئی کہ میرے حبیب دا ذکر لوگ جو بھی کرتے رہن تے جنہیں بھی نبی دا میلاد منان تے رات نبی دا میلاد منان اللہ پاک سارے دا اتھے آنا سننا تے پڑھنا اپنی بارگاہ قبول فرمائے